الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: لقد سمع الله قول الذين قالوا إن الله فقير ونحن أغنياء. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اگر تھوڑا دل ہے روح دی ذات دے دودھ پاک پڑھن تے پڑھ لو السلام والسلام علیك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. اما بعد، واجب الاحترام دوستو بزرگو اور عزیز بھائیو، میں تہاڈی خدمت دے اندر اللہ تبارک و تعالی دی لارحم و مقدس کتاب چو ایک آیت مبارکہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے. میں دعا کرنا اللہ مینو حق بیانی دی توفیق عطا فرمائے، مینو سنا کے تانوں سن کے ساڈے سارے دے واسطے ذریعہ نجات بنائے. چونکہ میرے کول ٹائم نہیں کہ میں لمبی تمہید بننا، جس محبت دے نال حضرت علامہ مولانا حافظ غلام مصطفیٰ صاحب نقشبندی مجددی آپ نے اور آپ دے بیٹیاں دے بھتیجیاں نے دیگر ٹیم نے جن نے جو کوشش کر کے کاوش کر کے سونا پروگرام سجا کے مینوں تے تہانوں لجپالاں دیاں گلاں کرن دا موقع دتا ہے، اللہ انہاں نوں اس تے اجر عظیم عطا فرمائے. حضرت علامہ مولانا خادم حسین مجددی صاحب، آپ بھی تشریف فرما نے، آپ کی تشریف آوری دا شکریہ. بڑا دل خوش ہویا آپ دی زیارت کر کے. میرے برادر مکرم گنجینا گوہرے نقابت الحاج افتخار احمد رضوی صاحب، ایک غیرت مند نقیب میرے مسلک دا، آپ بھی تشریف فرما نے. میری عوام اہل سنت، اللہ تعالیٰ سب نوں حضور دی سچی اور سچی محبت غلامی نصیب فرمائے. گزارش ہے پنڈ والے ہو کہ میں بڑے ادب نال گزارش کرنا چاہنا، چونکہ کوئی سیاسی جلسہ نہیں، ووٹ شوٹ نہیں منگے جانے تھے، حضور دی گل کر لگا. اگر تے تسی میرے کولوں ادب دے نال سنو گے تے میں تمہیں ادب دے نال دو حدیث پاک سناواں گا. اگر آئی آواز آئی ویچو ہی کھڑی ہوئے لیائی ہوئے کری ہوئے آوے کی ہوئے انج ہویا، بالکل بھی ایک منٹ بھی گفتگو نہیں کرنی. وہ دی وجہ کہ اے نہیں ویکھی دا گل کیڑا کردا پیا، اے ویکھی دا گل کی نہیں کردا پیا. رضوی صاحب نے اگے آکھیا جڑے اگے بیٹھے ہو بھائی تہاڈی مہربانی، تساں ہلے بڑا کناں دا سواد پورا کرنا ہے، ہلے ناٹا پڑھنی ہے، بڑا لمبا چوڑا کام ہے. شیر شور میں کوئی نہیں پڑھنا، سر میں کوئی نہیں لانی، میرے کو دو حدیثاں سن لو، میری تقریر ختم ہے. میں آپ دساں دیاں دو حدیثاں سنا کے تقریر ختم ہو جائے گی. اس تو بعد پھر جڑے ماشاء اللہ میرے بھائی افتخار رضوی صاحب اپنا کے پروگرام چلاؤں گے. اگر تہاڈی اجازت ہوئے تو میں گل شروع کر لوں. سنیو، میری ریکارڈنگ ہو رہی ہے، ویڈیو میری ریکارڈ ہوتی پی ہے. ایک یاد رکھے دے میرے جان تو بعد، کیونکہ ساڈے وچ سیاپا ہے کہ مولوی تقریر کر کے ٹر جائے. نہیں جی، یہ گل ویکھو، میری 70 سال عمر ہو گئی ہے، میں یہ گل کدی سنی نہیں. بھائی تو سنی نہیں تے مطلب حدیث کوئی نہیں، پھر قصور تے تیرا نا، جاہل تے تو ہے کہ تو علم دین حاصل نہیں کیتا. ایک یاد رکھے دے ریکارڈنگ میری ہوندی پئی ہے، میں گل کر کے گلو پھرنا چاہوا ریکارڈنگ میں پھر نہیں دیندی. تسی ذمہ دار لوکو، باشعور لوکو، اگر میری گفتگو تے تسی مطمئن نہ ہو، میں تنو خود اجازت دینا، میں تسی ایتھے موقع تے ایٹ دس پوائنٹ روک سکدے ہو کہ شاہ صاحب اے گل کتھوں کیتی ہے، سامنے دا حوالہ دیو، ثبوت دیو، پروف دیو، کتاب دسو. سنانا بھی میری ذمہ داری، دکھانا بھی میری ذمہ داری. اپنا عقیدہ سنو، میرا تے تہاڈا عقیدہ کی ہے، میرا تے تہاڈا مسلک کی ہے. سنیو، میں علماء دی مائیت وچ عرض کرنا چاہنا، بڑے افسوس نال عرض کرنا چاہنا، اج کل بازار دے وچ بڑیاں بڑیاں ریڈی میڈ پھکیاں تے بڑے بڑے چورن آ گئے نے، ایدی شان زیادہ تے ایدی گھٹ ہے، ایدی زیادہ تے ایدی گھٹ ہے. میں عرض کرنا چاہنا، اوئے ساڈی اوقات کی ہے، ساڈی حیثیت کی ہے؟ اسی نبی دیاں نسبتاں والی شاناں وچ اسی مقابلے تے کمپیریزن کریے. اوئے خدا دیا بندیا، شکر کر تے دعا کر او مالک سانوں نوکراں وچ قبول کر لے. اے مصیبت پی گئی ہے، نویاں نویاں تحقیقاں تے نویاں نویاں ریسرچاں مارکیٹ وچ آ گئیاں نے کہ میری تحقیق کے مطابق اس کی شان زیادہ ہے، اور میری تحقیق کے مطابق اس کی شان زیادہ. اسی کون ہوں میں؟ اور پنجابی دی مثال ہے، ذات دیاں کوڑ کے لیاں چھٹیاں نو جپے، حضور دیاں نسبتا ہوڑ، نبی دی آل، اصحاب، ازواج، اولاد دی گل آوے تے ساڈیاں تحقیقاں. اوئے اک نہ انہاں کتاباں نو سمندر وچ سٹو، انہاں کتاباں نو جنہاں کتاباں وچ میرے حضور دی آل، اصحاب، ازواج، اولاد دیاں عظمتاں دا انکار ہوے، او کاغذ دے ٹکڑے چوم کے اکھاں نال لالو جنہاں اُتے انہاں دیاں شاناں بیان ہوئی. سبحان اللہ. ہاں، اے میرا عقیدہ ہے، میں بڑا کیٹاگریز کرنا چاہنا. میرا عقیدہ ہے جدی نسبت، جدا تعلق، جدا رابطہ، جدا
مقام ہوئے گا۔